اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق اللہ العظیم لکھان بہاراں وچ گلشن والباغ دی مقبر دامن نہیں آواز مارنی نہیں کسے مانگوں خود کہہ کے کسے گل لامنا نہیں تجھے میں لاڑ نڈائی نی ماں پیاری انج لاڑ کسے نڈانا نہیں دل روندہ رہندہ طاہر میاں جان والے نے مڑ کے آمنا نہیں میں صدقے ماں جد نام یتوں ماں آنکھیں سینے وچ ٹھنڈ پیندی جدوں نال پیار دے ماں کہیے انج لگدے منہ وچ کھنڈ پیندی نافرمان جو ماندا ہوئے طاہر انہوں دونوں جہاناں وچ کھنڈ پیندی وچ دنیا دے جے تو سکھ چاہنے دس عمل تینوں کی کر لیا کر جس حال اندر ماں ہوئے راضی اس حال اندر تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڑ ہووے پیر ماں دے دو کے پی لیا کر جدوں تینوں سکون دی لوڑ ہووے پیر باپ دے دو کے پی لیا کر ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے خاص ہے انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم پیغمبر رحمت
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ معظمہ واسطے خاص ہے۔ میرے محترم بھائیوں بزرگوں دوستو، خالق کائنات دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے کہ جس مالک الملک نے ساری زندگی دے اندر اور اس رمضان المبارک دے مہینے دے اندر سانو 5واں خطبہ جمعہ ادا کرن دی سنن دی سنام دی توفیق عطا فرمائی ہے۔ حقیقتاً بات خوش نصیب ہے وہ انسان، خوش بخت ہے وہ انسان جیدی زندگی دے اندر رمضان المبارک دا پر رحمت بابرکت مہینہ آیا ہے اور اس انسان نے ایدی قدر کر کے دن سیام دا انتظام اہتمام، رات دے وقت قیام دا انتظام کیتا ہے اور اپنے رب نو راضی کر لیا ہے۔ دعا کرو جنہ احباب نے، جنہ ساتھیاں نے، جنہ بزرگاں نے، جنہ میری ماما بہناں نے اس پر رحمت مہینے دی قدر و قیمت نو جان کے اے دے اندر اللہ دی خوب عبادت کی تھی، اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ اور جڑے احباب کسے وجہ تو نہیں کر سکے، اللہ تعالیٰ انہاں دیوں مجبوریاں دور فرما کے تے آن والا رمضان انہاں دی زندگی اندر لے آئے اور قدر دی توفیق عطا فرمائے۔ گزر گیا ہے رمضان حضرات، رب العالمین دے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام نو اللہ تعالیٰ نے کچھ قوانین بتائے کہ سونے کچھ لوگ ایسے ہون گے جنہ دی زندگی دے اندر اللہ موقع بھی عطا کرے گا، اللہ صحت بھی عطا کرے گا، سارے معاملات ٹھیک ہوں گے، لیکن انہاں دی عبادت، انہاں دے روزے، انہاں دیاں نفلی فرضی عبادات، نوافل رمضان دے روزے، نفلی فرضی روزے، انہاں نو ذرا برابر بھی فائدہ عطا نہیں کرن گے۔ قیامت والا دن ہوئے گا، اعلان ہو جائے گا عاملۃ ناصبہ، اے پورا مہینہ روزے رکھن والا، پورا مہینہ قیام کرنے والا، پورا مہینہ اللہ دی عبادات کرنے والا، اے دے بارے اعلان ہوئے گا عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ۔ اے میرے فرشتیو، ایدیاں ساریاں نیکیاں برباد کر دیو، سارے اعمال برباد کر دیو، ساریاں نمازاں ضائع کر دیو، انہوں جہنم دا ایندھن بنا دیتا جائے گا۔ اللہ جی وجہ کیے، اللہ اتنی سزا کیوں، ساری زندگی دی عبادت بیکار کیوں؟ او دے اندر اللہ تعالیٰ نے کچھ لوگاں دا تذکرہ فرمایا، کچھ خامیاں دا تذکرہ فرمایا، کچھ اسباب بیان فرمائے۔ انہاں دے اندروں ایک سبب اے بھی یہ فرمایا نمازی بھی سی تے ماں باپ دا نا فرمان بھی سی، نمازی بھی سی تے باپ نو گالیاں بھی دیندا سی، روزے دار بھی سی تے ماں نو چنگا نہیں سی جاندا۔ حضرات اج دے خطبے دے اندر انشاءاللہ میں ماں باپ دی عظمت نو بیان کرنے، میری دعا ہے جو سنیے سنائیے اللہ تعالیٰ حق سچ بیان کر کے اور سنن سنان دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ میرے سمیت سنو سارے انو ادھے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور شروع اندر دعا کر لئیے کہ جنہ دے والدین حیات نے اللہ تعالیٰ صحت والی، ایمان والی، تندرستی والی لمبی زندگی نصیب فرمائے، اور جنہ دے والدین ٹر گئے یا دوما دے وچوں ایک چلا گیا، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے، اللہ تعالیٰ انہاں دی کروٹ کروٹ انہاں نو جنت دیاں موجاں نصیب فرمائے۔ حضرات
آئیے والدین دے حقوق امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے رب العالمین نے اپنا مقیدہ افضل والا کلام نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغيرا۔ خالق کائنات نے اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ پہلا حق اللہ دائیں، دوسرا حق رسول اللہ دائیں۔ عبادت ایک اللہ دی کرنی ہے، پوجا ایک اللہ دی کرنی ہے، اللہ دے نام دا سجدہ، اللہ دے نام دا رکو۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دا فیصلہ ہے، اللہ دا قانون ہے، اللہ دا دستور ہے۔ اللہ اکبر میں قربان جاؤں، اللہ نے قانون بنایا عبادت ایک اللہ دی کرنی ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے، ماں باپ دے نال نیکیاں کرنیاں نے، ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے۔ سننا سونے ابھی رادنا میرے ول رکھنا، توجہ میرے ول رکھنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے قرآن آیا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ دے نال نیکیاں کرنیاں نے۔ کئی واعظین، کئی مبلغین، کئی عالم دین ادم میں احسان کر جاندے نے، ماں باپ دے نال احسان کرنا ہے۔ نانا میرے سونے ابیرا، اللہ دی قسم ساری زندگی بندہ اپنے باپ دا تابع فرمان رہے، ساری زندگی باپ دیاں جتیاں اٹھاندا رہے، ساری زندگی ماں دے پیر تو کے پیندا رہے، ساری زندگی ماں نو لباس لے کے دیندا رہے، ماں نو جتیاں لے آ کے دیندا رہے۔ ماں دے سر احسان نہیں جے کر سکدا، باپ دے سر احسان نہیں جے کر سکدا۔ اللہ اکبر، اللہ نے ہستیاں ایویں دیاں بنائیاں، اما یبلغن عندک الکبر احدہما، اللہ رب العالمین فرما رہے ہیں لوگوں، باپ برا ہووے یا چنگا ہووے، باپ نمازی ہووے یا بے نمازی ہووے، صرف مشرک باپ دا، مشرک باپ واسطے تسی مغفرت دی دعا نہیں جے کر سکدے، ورنہ سیدھا رہنے تسی او دے نال نہیں کرنی ہے۔ حضرت ابراہیم نے پیغام دیتا ہے، باپ کہندا پترا میں تینوں گھروں نکال دیاں گا، باپ کہندا پترا میں تیرا منہ رنگ دیاں گا، باپ کہندا پترا اے ابراہیم میں تینوں مار دیاں گا، رجم کر دیاں گا۔ تے بیٹا بول کے کہندا سلام علیکہ، ابو جی تسی مارو میں تاوی فرما بردار، ابو تسی رجم کرو میں تاوی فرما بردار۔ اے انبیاء دا طریقہ ہے، باپ مشرک ہوئے صرف مغفرت دی دعا نہیں کر سکدے، باقی حسن سلوک کو دے نال نہیں کرنا ہے۔ جی آکے بندہ دا باپ نمازی ہوئے، امی نمازی ہوئے، ماں باپ بندے دا پرہیزگار ہوئے، اللہ اللہ دی عظمت دے کیا کہنے۔ اللہ اکبر، ماں دے قدمہ دے تھلے اللہ نے جنت نو رکھے آئے، اور باپ نو اللہ تعالیٰ نے جنت دا دروازہ بنایا ہوئے۔ بندہ جنت در ادو جائے گا جب دروازہ ہوئے گا، تے دروازہ ہوئے گا تے جنت کھلے گی، جنت دے اندر بندہ جائے گا۔ پتہ چلدا پہلے باپ دا ادب ضروری ہے، پھر ماں دا ادب ضروری ہے۔ پہلے ادب
کرنا ہے باپ دا، پھر ادب کرنا ہے ماں دا، کیونکہ پہلے دروازہ ہویا کرتا ہے بندہ دروازہ کراس کر کے پھر جنت اندر جائے گا۔ اللہ رب العالمین فرما رہے ہیں اما یبلغن عندک الکبر احدہما، وہ میرے سونے ابیرا یہ دنیا دا قانون ہے، بندہ جوان ہویا کردا وے پھر بندہ بوڑھا ہو جاندا ہے، میرے سونے ابیرا اللہ یہی اعلان کر رہے ہیں او جوان پترا اگر تیری زندگی دے اندر اللہ تو اپنے ماں باپ نو پالیا، اپنے ماں باپ نو بڑھاپے دی عمر اندر پالیا وے اما یبلغن عندک الکبر احدہما، اللہ رب العالمین فرماندے نے انہاں دے وچوں ایک بوڑھا ہو جاوے یا انہاں دے وچوں دونوں بڈھے ہو جاون، ماں باپ بڈھا ہو جاوے، ماں باپ ضعیف ہو جاوے، امی ابو کمزور ہو جاوے، اف لکما ولا تنہرہما، اللہ رب العالمین فرماندے نے کائنات اندر زندگی گزارنے والوں انہاں نو چڑکا نہیں مارنی، انہاں نو دبکے نہیں مارنے، انہاں نو اف تک نہیں کہنا، انہاں میرے سونے امیراں انہاں بزرگاں دیاں امی تے ابو دیاں کملیاں حرکتاں ویکھ کے تعجب نہ کریا کر، امی تے ابو دیاں کملیاں عادتاں ویکھ کے تعجب نہ کریا کر، ابو تیریاں تھوڑا سانوں چنگیاں نہیں لگدیاں، ابو تیریاں کملیاں حرکتاں سانوں چنگیاں نہیں لگدیاں، پوچھیا کر انہاں دے کولوں جنہاں کول اے ہستیاں موجود نہیں، اے اللہ دیاں نعمتاں موجود کوئی نہیں، جڑے جوان اپنے ابو نو ٹور بیٹھے یا اپنی امی نو ٹور بیٹھے انہاں دے کولوں پوچھیا کر باپ دی کی قدر ہویا کر دیے، اللہ دی قسم باپ سر سے موجود ہوے بندہ ایک قدم چکدا ہے تے دوسرا رکھ لیندا ہے، پتہ نہیں لگدا فکراں نہیں ہوندیاں، میرا پیچھے میرا باپ موجود ہے، میرے سر تے میرا ابو موجود ہے، تے جدوں بندے دا باپ ٹر جاندا ہے ایک قدم چکیا ہے تے انہوں رکھن لگیا 100 بار سوچنا پیندا ہے، ہائے کتے لوگ میرے ابو دی قبر نو گندیا نہ کر دیون، کتے لوگ میرے باپ دی قبر نو داغ نہ لگا دیون، کتے میرے ابو دی قبر نو لوگ کون نہ دیون، اللہ دی قسم انہاں کولوں پوچھیا کر جنہاں دے کول اے ہستیاں موجود نہیں، مینوں پوچھ میں 19 سال دا میری شادی تو پہلے ابو ٹر گیا، بڑیاں محبتاں کرن والا بڑا پیار کرن والا دیکھنا نصیب نہ ہویا، ابو نے اپنا پترا پڑھ جا صحیح اللہ تینوں بڑیاں عزتاں عطا کرے گا، اللہ بڑیاں شان عطا کرے گا، میں بچپن دے اندر ہی تقریراں شروع کر دتیاں، میرے ابو نے میرے سامنے بیٹھ جانا نالے روئی جانا نالے گھر آ کے اللہ دا شکریہ ادا کرنا، یا اللہ تیرا شکر میرا پتر عالم دین بن جائے گا، تیرے پتر نو اللہ نے آواز بڑی دیتی ہے، تیرے پتر نو اللہ نے لہجہ بڑا پیارا دیتا ہے، اللہ دی قسم مینوں ساری دنیا آپ صاف تے کہے گی، ساری دنیا تاری صاف تے کہے گی، لیکن او اللہ والیاں عادتاں او اللہ والیاں آوازاں ہمیشہ واسطے بند ہو گئیاں، میں تاندنے والے پروگرام تے جایا کردا، اللہ دی قسم سخت رات سردی دا موسم ہوندا، تیرا باپ اپنی 4 پئی دروازے دے لکڑ دے دروازے دے سامنے ڈال لیندا، ساری رات انتظار کردا، میں 4 بجے واپس آندا، مینوں آوازاں دیندیاں ضرورتاں نہ پیندیاں، فوراً آواز آندی دلہ پتر آ گئے جی ابو آ گیا، دروازہ کھل جاندا، ہن او جڑیاں شاناں او جڑیاں آوازاں نہیں لبدیاں، اللہ دی قسم جنہاں کول ٹر جان انہاں نوں پوچھیا کر او پلا کوما انہاں نوں اف وی نہیں کہنا، انہاں دیاں کملیاں حرکتاں ویکھ کے تعجب نہیں کرنا، انہاں دیاں کملیاں عادتاں ویکھ کے تعجب نہیں کرنا، اللہ میں قربان جاواں کہنا کی ہے پھر وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، نرم لہجہ اختیار کرنا ہے، ابو جی کہہ کے بلانا، میں پہلے بھی کہہ چکے ہوں حضرت ابراہیم دا باپ سبزی کردا رہا، بیٹا کہندا رہا یا
آبادی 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 ابو جی اے باپ سبزی کرے تامی ابو جی باپ دارا کڈے تامی ابو جی باپ ماری جاوے تامی ابو جی اج کل دا نوجوان تے باپ نو پوریاں پاندائے اج کل دا نوجوان تے باپ نو برا تے بھلا کہندا نظر آئے گا اللہ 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 رب العالمین فرما رہے نے واخفض لهما جناح الذل من الرحمن وقل رب ارحمهما وقل رب ارحمهما كما ربياني صغيرا او جیندیاں نال نرم لہجہ اختیار کر لے تے جدوں فوت ہو جاون انہاں واسطے دعا کردیاں نے مالکا جویں میرے ابو نے میرے تے نکیاں ہوندیاں کرم کیتا رحم و فضل کیتا اللہ میرے ابو تے میں رحم و فضل فرما دے جیندیاں نال وفا کر لے مرم تو بعد دعا کر لے اللہ توفیق عطا فرمائے جیندیاں نال وفا کر لے مرم تو بعد دعا کر لے کر دے رحم دعا تے ربا رو رو عرض صدا کر لے کر دے رحم دعا تے اللہ رو رو عرض صدا کر لے محنت مشقت مشقت تیرے لئی اٹھا گئے ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے خدمت کی تھی جنہ جنت پا گئے ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے مال خزانہ وچ آیا ہوں مٹی ٹورج تیری بڈا باپ منجی تے ڈگا اونوں ڈاڈی لوڑ اج تیری خون پسینہ جڑے خون پسینہ جڑے تیرے لئی بہا گئے ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسند احمد دی روایت میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من سرہ ان یمد لہ عمرہ ویزاد فی رزقہ فلیبر وَلْيَصِلْ رَحِمَهُ آمین عبداللہ علیہ السلام فرماتے ہیں کائنات اندر زندگی گزارنے والوں دنیا پہ رہ کے دو کام ضرور کر جایا جے دنیا پہ اللہ زندگی دینے تے دو کام ضرور کرے آجے ایک تے صلہ رحمی کرے آجے ایک دوسرا کام جے اگر امی ابو بوڑا ہو جاوے انہاں دے نال نیکی کرے آجے انہاں دے نال نرم لہجہ اختیار کرے آجے تینوں نہیں پتا تیرے ابو نے کتنیاں محنتاں کیتیاں نے لوگ اسی دے اندر آرام کر دینے تیرا باپ تیرے واسطے سرا تے کڑائیے چنگ کے محنتاں کردا ہے لوگ اپنی اسی دے اندر آرام کر دینے تیرا باپ تیرے واسطے محنتاں کردا ہے کیوں دا دل نہیں کردا میں بھی ٹھنڈی پکے دی ہوا دے تھلے جاواں میں بھی پکے دی ہوا دے نیچے آرام کراں کیوں کردا ہے میرے چھوٹے چھوٹے بچے میری چھوٹیاں چھوٹیاں بیٹیاں نے میں انہاں دے واسطے کماواں گا اللہ دی قسم پچھلے دن شاید کہ اے تیرے میری بات تیرے دل اندر اتر جاوے باپ اپنی بیٹیاں نال پیار کتنا کردا ہے باپ اپنے پتراں نال کتنا پیار کردا ہے اے پچھلے دناں دی گل نے قاری عبد القدیر شہید رحمت اللہ علیہ دنیا تو ٹر گئے نے کینسر دے مریض ہو گئے اللہ اکبر دنیا چھڑ کے چلے گئے کسی عالم دین نے فون کیتا مولانا روندے کیوں جے گھبراندے کیوں
ہو جے پریشان نہ ہویا جے اللہ تانوں صحت ضرور عطا کرے گا ایک باپ نہ کون باپ جدیاں بیٹیاں موجود نے وہ اے دکھ نو ضرور سمجھے گا تے مولانا چار پئی دے ہسپتال دے بیڈ تے لیٹے ہوئے کہندے نے میں موت تو نہیں ڈردا میریاں تین چھوٹیاں چھوٹیاں بچیاں نے میرے تو بعد انہاں دی کون پرورش کرے گا میرے تو بعد انہاں نوں کون پالے گا میرے تو بعد انہاں دی پرورش کون کرے گا انہاں نوں کپڑے کون لے آ کے دے گا انہاں نوں کھانا کون لے آ کے دے گا ایک باپ نہ جڑا اپنے بچیاں نال پیار کردا ہے اے باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا ہے ٹر جاوے جد پتر تے بابل روندا ہے باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا ہے ٹر جاوے جد پتر تے بابل روندا ہے میں کئی ایسے باپ ویکھے نے اپنی پتر دی جدائی دے اندر اللہ دی قسم چلے ہو جاندے نے میرا جوان پتر دنیا تو ٹر گیا یہ باپ دی محبت تے تو جدوں جوان ہو جانا ہے تے باپ نوں پوریاں پان لگ پینے باپ نوں پورا کہن لگ پینے انہیں مینوں حصے نہیں دیتا انہیں دوسرے نوں زیادہ دے دیتا مینوں تھوڑا دے دیتا نا میرے سونے ویرا یہ ہستیاں جدوں دنیا تو ٹر جاندیاں تو پتہ لگدا ہے اودوں پتہ چلدا ہے بندے نوں جدوں دنیا ستاندی ہے اودوں ماں باپ دی یاد آندی ہے آؤ نا میں اس حدیث دا ترجمہ کراں میرے نبی نے فرمایا دو کم ضرور کر جایا جے ایک صلہ رحمی کریا جے رشتہ داریاں نوں جوڑیا جے اپنے رشتہ داراں دا خیال کریا جے دوسرے نمبر تے اگر تیری زندگی دے اندر تیرا ماں باپ تینوں مل جاوے اگر تیری زندگی دے اندر تیرا ماں باپ تینوں مل جاوے اس بڈھے ماں باپ دیاں خدمتاں کر لینا اس بڈھے ماں باپ دیاں لگنا دبا لینا اس بڈھے ماں باپ دے لباس دا خیال کرنا اے دے کھانے دا خیال کرنا او میرے سونے میرا کیڑی ماں جنوں تو جان دے کوئی نہیں بڈھی پیچھے لگ کے ماں نوں گالاں کڈنے بڈھی پیچھے لگ کے ماں نوں برا تے بھلا کہنا ہے اور لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی حدیث دا ترجمہ آمینہ دلال فرماندے نے جیڑا بندہ اپنی زندگی دے اندر دو کام کر لیندا وے اپنے جناب اعلی رشتہ داراں دا خیال کردا ہے بڈھے امی ابو دا خیال کردا ہے ایدی عمر دے اندر بھی اضافے ہو جاندے نے ایدی رزق دے اندر بھی اضافے ہو جاندے نے میں کہنا لوگ کہندے نے سانو سوید دے دیو میرا رزق بڑھ جاوے میری تنخواہ بڑھ جاوے اپنے ابو دے کول دعا کروا لے اپنی امی دے کول دعا کروا لے جدوں او تیرے ہاتھوں سکھی ہون گے اللہ دی قسم تیرے واسطے دعاواں کرن گے انہاں دے کول دعاواں کروا لے اللہ تینوں رنگ لگا دے گا او لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہاں تینوں پالیا مشقتاں دے نال کر والدین دے آرام دا خیال جنہاں تینوں پالیا مشقتاں دے نال دتا ہے پیار تیری کیتی ہے سنبھال جانچو نہ دسی تینوں رہن سہن دی تو کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی اللہ میں قربان جاواں او سوچ جدوں ہاتھ نہیں لان جوگا سے منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سے سوچ جدوں ہاتھ نہیں لان جوگا سے منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سے منگل دا ول تے نہ کھان جوگا سے منگل دا ول تے نہ کھان جوگا سے لوڑ تینوں ماں دے سہارے لین دی تو کریا کر خدمت والدین دی انہاں اگے نظر جھکایا کر تو جی کر کے بولایا کر تو انہاں اگے نظر جھکایا کر تو جی کر کے بولایا کر تو اکھیاں سے اکھیاں نہ پایا کر تو عادت بنا رہن دی تو کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت
اللہ کا قرآن فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. تیری ماں نے تینوں 2 سال تک دودھ پلایا، مشکلات در مشکلات برداشت کیتیاں. اللہ اکبر کبیرہ. او میرے سونیا گرم چیز نہیں سی پیا کر دی کہ میرے بیٹے نو جناب اللہ نقصان نہ ہو جاوے، کہ میرے بچے نو نقصان نہ ہو جاوے. ہڈیاں نہیں سی چبایا کر دی کہ میرے بیٹے نو نقصان نہ ہو جاوے. ٹھنڈی چیز نہیں سکھایا کر دی کہ میرے بیٹے نو ٹھنڈ نہ لگ جاوے. انہیں تیری تے میری خاطر اللہ دے قسمیں بڑیاں چیزاں برداشت کیتیاں نے، بڑے دکھ تے تکلیفاں برداشت کیتیاں نے. اللہ اکبر کبیرہ. ساری رات جا تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی، ساری رات جاگ کے والا میں دی رہی. یاد کر اس منظر نو جدوں تو جناب اللہ ماں دے نال لے کے آوندا، اپنے ایک پاسے پیشاب کر لیندا، تیری ماں پیشاب والی جگہ تے آپ ہو جاندی، تینوں سکے پاسے کر لیندی، تو ادھر بھی پیشاب کر لیندا، تیری ماں تینوں اپنے سینے تے لٹا لیندی. اللہ اکبر کبیرہ. میرے بیٹے نو کتے سردی نہ لگ جاوے، میرے بیٹے نو کتے ٹھنڈ نہ لگ جاوے. تو بڑا ہو کے اپنی ماں دا کی مل پائے، بڑا ہو کے اپنی ماں نو پوریاں پانے ظالم بیگم پیچھے لگ کے ماں نو تانے دینا. میں سدیانے دے بندے نو جاننا درسیاں دا کم کر دے، اپنی ماں نو اللہ دی قسمیں کپڑے والے تھاپیاں دے نال کٹیا کرنا. میں طالب علمی دور دے اندر دیکھیا کرنا، کئی بار اس ظالم نو میں دیکھیا تے مرن لگیا دا انجام کی ہویا. گٹیاں دے اندر کیڑے پہ گئے نے، مر گیا ظالم دنیا تو. گٹیاں دے اندر کیڑے پہ گئے، ماں دا گستاخ مریا جی، ماں دا نافرمان مریا جی. جنہیں کرو گے اویں پرو گے. اگر ماں دی خدمت نہ کیتی اللہ دی قسم رب دنیا تے تیرے تے ناراض ہو جائے گا. اگر ماں دی سیوا نہ کیتی رب دنیا تے ناراض ہو جائے گا. اللہ اللہ اللہ. تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی، ساری رات جاگ کے والا میں لیندی رہی، تینوں سکے پاویں آپ گلے لیندی رہی. گھڑیوں نو ملے نہ سکون لین دی، تو کریا کر خدمت والدین دی. لوڑ تینوں بندے اج سکھ چین دی، تو کریا کر خدمت والدین دی. انہاں اگے نظراں جھکایا کر تو، جی جی کر کے بولایا کر تو. عادت بنایت بنال رہن دی، تو کریا کر خدمت والدین دی. اللہ اکبر کبیرہ. او کر دے رہ پوریاں جو تھوڑا تیریاں، اج تیرے ماپیاں نو لوڑا تیریاں. تو فیس مانگ لیندا، باپ ادھار جو کہ تیری فیس ادا کردا ہے. اج تو بڑا ڈاکٹر بن گئے ہیں، بڑا افسر بن گئے ہیں. اج باپ نو کہنا ابا تو پنڈ اندر رہ رہا ہوں دوسرے پتر کو، میں شہر جانا ہوں، میری بیگم بڑی لکھی ہے، تو تھکاں سٹنیاں ہوندیاں نے تے میری بیگم تیریاں تھکاں صاف کرنے واسطے تے تینوں وقت نہیں یاد جدوں دکان تو تیرا باپ تینوں چیز لے کے دیندا تو مٹے دے نال لا نال منہ بھر لیندا. باپ اپنا قمیض پٹھا کر کے تیرا منہ صاف کریا کر. دس اج تینوں باپ دیاں تھوکیں جنگیاں نہیں لگدی. اللہ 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 اللہ. او کر دے رہ پوریاں جو تھوڑا تیریاں، اج تیرے ماپیاں نو لوڑا تیریاں. انہاں کولوں ہونیاں نے چھوڑا تیریاں، گھڑیاں ہی تیرے کولوں سکھ لین دی. تو کریا پر اج دی نوجوان نسل کولوں کتھوں ماں پیو نو سکھ لبدا ہے. باپ پن اندر پٹے پاندا تے جناب اللہ بیٹا شہر اندر افسر بن کے بیٹھا ہے. شروع تے بھی بیچارے محنتاں کیتیاں تے ہن بھی کندم کٹ کے شہر اندر پہنچا کے دیندا ہے. ہن بھی کندمے دے گھر وچ پہنچ دی تے باپ دی کمائی دی پہنچ دی ہے. اللہ اللہ جے تیرا باپ نہ ہوندا تے تو کیویں افسر بندا. باپ دنیا اندر ٹر جاندا، بچپن وچ ٹر جاندا، تو مینوں دس تینوں کون پالدا؟ تم ہی لوگاں دیاں روڑیاں چکن والا ہوندا. تیرے باپ نے تینوں افسر بنایا ہے، تیرے باپ نے تینوں ڈاکٹر بنایا ہے.
انہاں دی قدر کریا کر، ماں باپ دے کو نظراں نہ چکیا کر۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک صحابی آیا، اگر کے کہندا سونے نبی آئے میں اپنی ماں نو 6 میل پیدل سفر کر کے گرمیاں دے اندر نکیلے بدراں دے سفر کر کے 6 حج کروا چکے ہیں، کیا میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہ کیتا؟ اللہ اللہ میرے نبی نے فرمایا او کملے آن والیا، تینوں پیدا کرن لگیا، تینوں جنم دین لگیا، جڑی ماں نے تکلیفاں برداشت کیتیاں سی تو اس ایک تکلیف دا بھی حق ادا نہیں جے کر سکیا۔ ساری زندگی تو کہنا میں باپ نو گھر بناتا تے حق ادا کر دیتا ہے، میں باپ نو حج کرواتا تے حق ادا ہو گیا؟ نا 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 نا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں ہستیاں نو بڑا مقام عطا کیتا، انہاں ہستیاں نو بڑی شان عطا کیتی۔ سونیا انہاں دی قدر کریا کر، انہاں دا احترام کریا کر۔ اللہ دی قسم پاک دے 3 پتر ہون، ایک ماں دے 3 بیٹیاں ہون۔ اللہ دی قسم ایک بھی دکھی ہوے تے ماں نو چین نہیں جی آندا، ایک بھی دکھی ہوے تے ماں نو آرام نہیں جی آندا، ماں نو سکھ نہیں ملدا۔ انشاءاللہ میری بیٹی نو سکھ مل جاوے، انشاءاللہ میری بیٹی اپنے گھر اندر سکھی ہو جاوے۔ اے ماپے روندے نہیں اولاداں نے رواں دیاں، ماپے روندے نہیں اولاداں نے رواں دیاں، دکھ ساری دنیا دے جولی وچ پاندیاں، ماپے روندے نہیں اولاداں نے رواں دیاں، دکھ سکھ وچ بہ کے اولاداں نو سپا لیا۔ اج اسی بڈھے ہویا کسے نہیں سنبھالیا، اتھرو بھی نکے نکے اے اکھاں وچوں آنسو نکلے، آپے سک جاندیاں، دکھ ساری دنیا دے جولی وچ پاندیاں۔ پردیس وچ دی جدوں پریشان ہوندی اے، گھر وچ بہ کے ماں کلی کلی روندی اے، پردیس وچ دی جدوں پریشان ہوندی اے، گھر وچ دی بہ کے، گھر وچ ماں بہ کے کلی کلی روندی اے، دلاں دیاں تاراں کے آپے جڑ جاندیاں، دکھ ساری دنیا دے جولی وچ پاندیاں۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، کائنات اندر زندگی گزارنے والوں، دنیا تے اگر تیرا باپ تیرے تے راضی، عرشاں تے رب راضی ہے، اگر تیری ماں دنیا تے راضی، عرشاں تے رب راضی۔ اللہ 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 سننا ذرا توجہ دے نال، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، رضا اللہ فی رضا الوالدین وسخط اللہ فی سخط الوالدین۔ او سونیا اگر تیرا ابو دنیا تے راضی، رب عرش تے راضی، اگر تیرا ابو دنیا تے ناراض ہے، رب عرش تے ناراض ہو جائے گا۔ اللہ اللہ تیرا ماں باپ دنیا تے تیرے تے خوش ہو گیا، رب عرش تے خوش ہو جائے۔ سناواں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ علیہ وآلہ وسلم نے انہاں ہستیاں دا بڑا تذکرہ فرمایا، بڑی شان نو بلند کیتا۔ میں کہاں کرنا سونے امیرا، میں گل کر کوئی کمال نہیں، اج دا کوئی خطیب گل کرے کوئی کمال نہیں، اج دا کوئی ایم پی گل کرے کوئی کمال نہیں، اج دے کسے بڑے مفکر دا بیان ہوئے کوئی کمال نہیں۔ کمال تے اس بات اندر عظمت ماں باپ دیے تے بیان رب ذوالجلال دائے، عظمت ماں باپ دیے تے بیان میرے مصطفیٰ دائے۔ سبحان اللہ۔ اللہ دے پاک
پیغمبر علیہ السلام نے انہاں ہستیاں دا آپ بھی احترام کیتا لوگاں نوں بھی حکم دیتا اللہ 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 میں قربان جاواں سننا ذرا حضرت موسیٰ علیہ السلام اللہ دا نبی گزرے آوے حضرت موسیٰ رات خواب آیا خواب اندر کی لے کے آوے اللہ دے کولوں سوال کیتا اللہ سونیا جنت اندر میں میرا گوانڈی کون ہوئے گا جنت اندر میرا ہمسایہ کون ہوئے گا اللہ اکبر کبیرہ حضرت موسیٰ علیہ السلام اللہ نے کہا اے میرے موسیٰ جا فلاں کسائی تیرا مہمان ہوئے گا تیرا ہمسایہ ہوئے گا تیرا گوانڈی ہوئے گا اللہ اکبر کبیرہ حضرت موسیٰ چل پہنے لپن واسطے اس کسائی نو کیڑا ایسا کسائی کم کر دے کہ جنت اندر اللہ موسیٰ دا گوانا تا کرے گا اے بندہ حضرت موسیٰ چلنے نے کسائی نے اپنی دکان بند کی دیئے تیلے دے اندر تھوڑا جا گوشت بایا ہویا حضرت موسیٰ نے ادھر ملاقاتوں کی دیاں نے حضرت موسیٰ فرمان دے یار میں تیرے کو کچھ دیر ٹھہرنا چاہنا جی آ جاؤ لے گئے مہمان بڑھ گئے ادھر گھر دے اندر میں کیا کیے ایک بندے نے جا کے اس گوشت نو پونی لگائیے اس گوشت نو پونیاں پکایا ہانڈی دے اندر پایا جدوں گوشت پکا لیا حضرت موسیٰ فرمان دے اندر چلا گیا جا کے ایک بوٹی جی مائی نو چپ کے لے کے آمنا منجی تے لٹا لیا اللہ اللہ اس گوشت نے پیالے دے اندر پایا شرید کھانا بنایا وہ چھوٹیاں چھوٹیاں برگیاں اس ماں دے منہ وچ پاوندا پیا ہے اس ماں نو کھلا رہا میں اسی تے ماں دے منہ وچوں کھو لینے آنا اسی تے ماں دے منہ وچوں خون تک جانے آ نہ ماں تو نہ کھاویں اے سانو دے دمی اللہ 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 اے بندہ جناب اللہ کسائی جیڑا وے اے گوشت دیاں بوٹیاں توڑ توڑ کے ماں دے منہ وچ پاوندا پیا ہے گوشت دیاں بوٹیاں توڑ توڑ کے ماں نو کھلاوندا ہے ماں نے کھا لیا پھر پتہ نہ جدوں بندہ معذور ہوے اللہ اکبر سیرا تے بھی لگ جائے کر دے اس کسائی نے اپنے رومال دے نال اپنے صافے دے نال اس اماں دا منہ صاف کیتا اللہ اکبر تے پھر ماں نو چکیا تے کمرے دے اندر لٹایا اللہ اکبر کبیرہ تے حضرت موسیٰ نے ہن کر کے ماں دا منہ ہلدا دیکھیا تے پوچھیا یار دس میں اے کی کہہ رہی ہے اے کی دعا کر رہی ہے اے بول کے کی کہہ رہی ہے تینوں تے سمجھ آندی ہوئے گی اللہ اکبر کسائی بول کے کہندا ہے اللہ دے نبی جی مینوں نہیں پتہ ہے کی کہندی ہے لیکن میں جدوں مینوں کھانا کھلانا اے اسی طرح اپنے ہاتھ ہلاندی ہے حضرت موسیٰ نے کان قریب کیتا اماں جی دی اس پکار نو سنیا اماں جی دعا کر دی پئی ہے مالکا میرے بیٹے نو اپنے موسیٰ دا گوانا عطا کر دینا اللہ میرے پتر نو جنت بھی دینا تے جنت وچ موسیٰ دا گوان بھی عطا کرنا ماں دی دعا بندے نو تار دیندی ہے ماں دی دعا بندے نو مار بھی دیا کر دی یہ بھی نہیں سمجھیا آمد میں ایک ایسے بندے دا تذکرہ سناواں ایک ایسے بندے دی شان سناواں اللہ اکبر کبیرہ جناب علیہ کر کے ایک بندہ ہے خدا نام اسماعیل یہ شادی ہو گئی ہے ایک بیٹا عطا کیتا بیٹا 4-5 سال دا ہویا اسماعیل دنیا تو ٹر گیا یتیم بچہ رہ گیا اس ماں دیاں بڑیاں خواہشاں نے میں اپنے بیٹے نو دین دا عالم بناؤں دی میں اپنے بیٹے نو دین دا فاضل بناؤں دی میں اپنے بیٹے نو بڑیاں بڑیاں ڈگریاں دواؤں دی میں اپنے بیٹے نو دین دا عالم دے فاضل بناؤں دی اللہ اکبر اللہ یہ دنیا تو ٹر گئے باپ یتیم بچہ رہ گیا جدو جناب اعلیٰ تھوڑا جہا بڑا ہویا تے ماں نو پتہ چلیا اے میرا بیٹا محمد نے اکھاں تو نبی نے میرا بیٹا محمد نے اکھاں دی بنائی کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں تے ماں دن رات دعاواں کر دی ہانڈی پکان دی تے دعاواں کر دی اللہ میں تے بڑی نو سوچا لے کے بیٹا پال رہی ہوں میں تیرے دین دا عالم دے فاضل بناواں گی اللہ میرا بیٹا تے اکھاں تو نبی نہ اللہ میرے بیٹے دی آنکھاں واپس کر دے ہانڈی پکائے تے دعاواں کرے روٹیاں پکائے تے دعاواں کرے رات 4 مہینے لیٹے تے دعاواں کرے اللہ سو اٹھو تے دعاواں کرے بیٹے واسطے دعاواں کیتیاں جا رہیاں نے مالکا میرے بیٹے نو اکھاں عطا کر دے اللہ میرے پتر نو اکھاں عطا کر دے
اللہ اکبر ایک دن رات ستیاں خواب وچ حضرت ابراہیم علیہ السلام دی ملاقات ہوئی ہے۔ حضرت ابراہیم فرماتے نے اے بی بی اللہ نے تیرے بیٹے محمد نو اکھاں دی بینائی لٹا دیتی ہے۔ صبح اٹھنے کر کے حضرت محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ انہاں دی اکھاں جدوں کھلیاں نے اللہ دی قسم پہلی بار حضرت محمد بن ابراہیم نے اس بچے نے اپنی ماں دے چہرے نو جب تکیا تے مسکران لگ پئے۔ ماں آسمان وال تے میرے کے کہندی ہے مالکا تیرا شکر ہے تو میرے پتر نو اکھاں عطا کیتیاں۔ اللہ اکبر دعا کرنیاں نے اللہ اینو عالم بافت اینو عالم بعمل بنا دے، اللہ اینو فاضل بنا دے، اللہ اینو دین دا عالم بنا دے۔ پھر دنیا جان دیے اگر اللہ دی کتاب تو بعد کسے کتاب دا نام ہے، اگر اللہ دی کتاب تو بعد کسے کتاب نو منیا جاندا ہے اس محمد بن اسماعیل بخاری دی کتاب ہے صحیح البخاری نو منیا جاندا ہے۔ اللہ نے کیسیاں عطا شاناں عطا کیتیاں۔ ماں دی دعا لگی ہے او ماں دعا کر دے اللہ دی قسم بندے دی تقدیر بدل جاندی ہے۔ ماں دعا کر دے بندے دی زندگی بدل جایا کر دی ہے۔ انہاں ہستیاں دا قدر کر لے دنیا تے رہندیاں ہویا اللہ نے شاناں ویکھی دینیاں، اللہ نے مقام دینے نے، اللہ عزت عطا کرے گا۔ دنیا ویکھے گی تیری شان نو اگر تیری ماں تیرے تے راضی اللہ دی قسم عرش تیرا بنا دی، اگر تیری ماں تیرے تے ناراض ہو گئی تو دنیا تے جڑے کونے تے مرضی چلا جا اللہ دی قسم تو دنیا تے سکون نہیں پائے گا۔ اگر دنیا تے سکون چاہنا ہے اپنے ماں باپ دی خدمت کریا کر، ماں باپ دے آگے لگیا کر، ماں دیاں دعاواں بندے نو تار دیندیاں۔ لو پیار والی گل سنو اس سارے جگ دے جیولیاں تو ود بندہ کہندا جی دعا کر دیو دعا کر دیو۔ میرے نبی دے کول ایک صحابی آیا کر کے عرض کردا سنیا بڑا بڑا گناہ کر لیا، اللہ دی نافرمانی کر لئیے تے دعا کرو اللہ میرا گناہ معاف کر دے۔ میرے نبی نے فرمایا بھی تیری والدہ حیات ہے، تیری امی زندہ ہے؟ اللہ دے رسول میری امی تے فوت ہو گئی، میری امی وفات پا گئی ہے۔ میرے نبی فرماندے نے اگر تیری امی زندہ ہوندی تیرے واسطے دعا کر دیندی، اللہ دی قسم اللہ تیرا اتنا بڑا گناہ معاف کر دیندا۔ اگر ماں باپ جیسی ہستی موجود ہے دعا کرایا کر انہاں دے کولوں اپنی ترقی واسطے دعا کرا۔ اپنے پیپر میں تے ایسے لوگاں نو اللہ دی قسمیں جاننا وا اپنے کم تے جاندے نے ماں نو پوچھ کے نہیں جاندے، شام نو آئے اپنے کمرے وچ وڑ گئے پتہ نہیں ماں ہے بھی کہ نہیں، ماں دا حال نہیں پوچھیا۔ او ماں جڑی تیرے راہ تک نہیں ہوندی سی شالا میرے پتر دی خیر ہوئے کدوں آئے گا، راہ تک دی ہن بھی ماں راہ تک دی تے پتر کیڑا ہے شادی ہوئی ہے تے سیدھا بیگم دے کمرے وچ چلا گیا۔ ماں پھر بھی کن ویکھ کے کہندی یا اللہ تیرا شکر ہے میں صحیح سلامت تے ویکھیا ہے نا۔ او اس سارے جگ دے جیولیاں تو ود کے ماواں دی دعاواں لوگو ماواں ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں اس سارے جگ دے جیولیاں تو ود کے ماواں دی دعاواں یارو ماواں ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں ناراض جے ماں ہووے میرے ویرا گل نہیں بندی رحمت دی سر دے تے کدی بدلی نہیں تاندی ماما باجو کچھ بھی نہیں ہے وہ سمجھاوا یارو ماما ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں قرآن چ اللہ دی فرمان پڑھو لوگو تسی اپنے پیو ماں تے احسان کرو لوگو وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قرآن چ اللہ دی فرمان پڑھو لوگو تسی اپنے پیو ماں تے
विच कुरान सुनावा यारो मावा ठंडियां ठंडियां हवावां ठंडियां ठंडियां हवावां खुशहाल घरानियां दे शंगारे मावां ने दिलदार मावां ने गमखार मावां ने दिलदार मावां ने गमखार मावां ने मामा जी होए राजी तेरी सौखियां ने रामा यारो मामा ठंडियां ठंडियां हवावां ठंडियां ठंडियां हवावां गल करदा मैं तेरी गल मुकदी मुका ताहिर सब लोग समझ जावन कोई नज़म सुना ताहिर करे रब मेरी शाला मंजूर दुआ ताहिर मामा दी रज़ा नाल रब दी रज़ा यारो मामा ठंडियां ठंडियां हवावां ठंडियां ठंडियां हवावां ते जानदे हो ना वीरो जदों मां मर जाए बंदे दे पल्ले कख नहीं रहिंदा मां मर जाए ते पापियां भी नहीं जानदियां मां मर जाए ते बंदे दा घराना ही उजड़ जाया करदा है जदों बेटियां मां मर जावे ते बेटियां वास्ते घराने बंद हो जांदे ने बेटियां घरां विच नहीं आया करदियां पता नहीं वीर होएगा पता नहीं होएगा पता नहीं वीर मिलेगा या नहीं मिलेगा अल्लाह अकबर इन्हां सोचां दे अंदर ही अपनियां ईदां लंघा लैंदियां ने ईदां वीरे मैं खास उन्हां लोकां नूं पैगाम देंगा जिन्हां दे बाप टुर गए जिन्हां दियां मावां टुर गईयां अपनियां बहनां दे घर विच जाया करी दवाले दिल उन्हां दे सर ते जाके दस्ते शब्द रखिया कर अल्लाह अकबर ना भी कुछ लेके जाए अल्लाह दी कसम तेरी बहन तेनू वेख के अपने बाप नू याद करेगी अपनी अम्मी नू याद करेगी मेरा मां जाया वीर आ गया मेरा बाप जाया वीर आ गया इन्हां बहनां दे घर जाया कर ते पता इन्हां वीरियां बेटियां दे दिल कितने नरम होया करदे ने ईदां दिहाड़ा आ गया अपने मां बाप दी खिदमत कर अगर टुर गए ने ते बहनां दा ख्याल कर ते ओ बहनां ने ओ बेटियां ने जदों मां टुर जाए जांदियां दलीस ते जांदियां जदों मां टुर जाए मां नूं दफन करन तो बाद जदों अपने अपने घरां नूं टुर जांदियां ते पुकार दे के जांदियां मां मरी ते रिश्ते मुक गए हुण किसनूं मिलसा चावां नाल मां मैं हुण नहीं पेके आउणा पेके हुंदे मावां नाल मां मरी ते रिश्ते मुक गए हुण किसनूं मिलसा चावां नाल मां नहीं मैं हुण पेके आउणा पेके हुंदे मावां नाल करदी से तू रुखसत मैनू अपनियां नेक दुआवां नाल मां मैं हुण नहीं पेके आउणा पेके हुंदे मावां नाल दुखी बेटी दी फरियाद दुख सुख वेले मां मेरी तू सानल सा मिलौंदी से आप तो माए की रह के मैनू रज खिलौंदी से दुख सुख वेले मां मेरी तू सानल सा मिलौंदी से आप तो माए की रह गए मैनू रज खिलौंदी से पक्के हुण विछोड़े पै गए पक्के हुण विछोड़े पै गए पेकियां मेरियां तावां नाल मां मैं हुण नहीं पेके आउणा पेके हुंदे मावां नाल मां मैं हुण नहीं पेके आउणा पेके हुंदे मावां नाल ते रो के पता की कहंदी है इतनी जल्दी
وچ قبراں دے لالیا کیوں تو ڈرائے حال پوچھنا تیرے باجو کسے بھی اج نہیں میرا ہے اتنی جلدی وچ قبراں دے لالیا کیوں تو ڈرائے حال پوچھنا تیرے باجو کسے بھی اج نہیں میرا ہے ہن مچھلی وانگو تڑپنا پینا مچھلی وانگو تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں میں ہوں نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے ہن کس نو ملساں چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال انہاں دا خیال کرو بہناں دا عید والے دن جایا کر اپنی بہناں دے کر ماں والا بھی پیار دیا کر تے باپ والا بھی پیار دیا کر نہ اتنا سخت دل ہو نہ اتنا سخت دل کر کہ تیریاں بہناں تینوں یاد کر کے رومن تیرا بوا تکن کہ میرا بھائی کدوں آئے گا عید والا دن آئے یاراں بیلیاں نال نکل جاندے ہو یاراں بیلیاں نال محفلاں سجاندے ہو انہاں بہناں دے گھر جایا کرو انہاں بہناں نال جا کے کو دکھ سکھ دی کریا کرو ماں باپ نو بڑا یاد کر دیاں نے عید والے دن اللہ دے کولوں دعا ہے اللہ جنہاں دے والدین حیات نے اللہ قدر کرم دی توفیق عطا فرمائے اللہ جنہاں دے والدین ٹر گئے یا دونوں دے وچوں ایک ٹر گئے اللہ میرے سمیت ساڈے سارے دے جتنے والدین ٹر گئے نے اللہ انہاں دے درجات بلند فرمائے انہاں دیاں قبراں نو جنت آباد بنائے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین